مینوں دس دینا سی توں۔ او کملیو، اوتھوں نٹھی آ توں، ہے گل کرن، میرا پنڈ دے وچ منہ کالا کراتا پھڑ کے توں۔ جے توں ویاہ کراؤنا سی، میرے توں سوہنا کیہڑا سی اوتھے؟ مینوں ایہہ دس۔ بس میرے کول غلطی ہو گئی، میں ویاہ کر بیٹھی آں۔ غلطی، اوہدے کول لے طلاق۔ اچھا۔ تے میرے نال کرا ویاہ۔ چل وی چل جا کالے چ، میں تیرے نال ویاہ نہیں کرانا۔ تینوں پتہ کالا جیہڑا ہوندا، اندروں چٹا ہوندا ای۔ اوہ کس طرح؟ سنگھاڑا ویکھیا ای؟ ہاں، دیکھیا اے۔ اوہ حساب ہوندا ساڈا۔ توں کدی ملوک دیکھیا اے؟ میں کدی ایڈی غور نہیں کیتی۔ میں تیرے نال ویاہ نہیں کر سکدی۔ کیوں، تگڑی نہیں رہندی توں؟ چل وی جا کالیا جا، میں تیرے نال ویاہ نہیں کرنا۔ کالا کالا کرنی اے، کدی کالے دے علاقے نال تے ویکھ۔ او گوریاں چ کرامات نہیں، کدی کالیاں دے کرامات تے ویکھ۔ نی لکھاں بال ویکھے، کدی کالے دا جم کے بال تے ویکھ۔ تینوں پتہ لگے کی تیرے اکھاں اگے تارے آؤندے نیں۔ اچھا چل ٹھیک اے، میں تیرے نال ویاہ کراں گی۔ ہاں۔ توں پہلے مینوں دس کہ توں منہ وہائی چ مینوں کی پائیں گا؟ اپنا جدی ہار، جیہڑا میرے دادے نے میری دادی نوں پایا سی۔ اچھا۔ میرے پیو نے میری ماں نوں پایا سی، اوہ ہار چک کے میں تینوں پا دینا۔ سچی؟ توں انج نہیں تر سکدی۔ کیوں؟ ہار پا کے انج ہی ترنا توں، ایں۔ بھارا اے نا۔ اچھا، مطلب واہوا سونا شونا لگا ہونا اے نا؟ ہاں، ارباں دا ہار اے، ارباں دا۔ ارباں دا؟ سعودی عرب توں لیایا ہاں۔ ہاں جی۔ تے توں ویاہ کر کے مینوں کیہڑے ملک چ لے کے جائیں گا؟ امریکہ چک 42۔ تے لے کے کیہدے تے جائیں گا؟ چنگ چنگ تے جانا، 100 رکشے والا میرا واقف آ۔ میں چنگچی چنگچی تے کوئی نہیں جانا، میں تے جہاز تے جاواں گی۔ جہاز تے میں نہیں بہندا وی۔ کل میں جہاز دی چھت تے بہہ گیا، آہ ٹاہلی میرے کن تے وجی ہوئی۔ میں کیہا تسی مینوں باچیاں نہ سمجھ بیٹھے جے۔ چل ٹھیک اے۔ تیرے ہتھ دا زہر وی لایا ای نہیں جی۔ ہن رہندا نہیں کتے، دھی میری نوں بھیجتا لڑائی کر کے اوتھے۔ میں ہنے کر لینا گل۔ اپنا دھی رانی۔ ہاں جی ابا جی۔ آ جا پتر، ایدھر آ میری دھی، گل سن۔ میاں بیوی چ پتر لڑائی ہو جاندی اے، اوہدا مطلب ایہہ نہیں کہ توں گھر سوہرے دا چھڈ کے اپنے گھر آ گئی اے۔ ابا جی، اوہ مینوں بڑے دکھ تکلیف دیندا اے۔ او پتر، گل کر لاں گے، لڑائی جھگڑا ہو جاندا اے۔ گھر بڑی مشکلاں وسدے آ پتر، انج برباد ہوندے آ، دنیا تماشا ویکھدی آ۔ آئندہ توں ساڈے گھر نہیں آنا۔ ابا، اوہنے دوسرا ویاہ کر لیا اے۔ او کر لینے آں گل، ایڈی کیہڑی گل آ؟ توں ٹینشن نہیں لینی، تیرا پیو زندہ۔ اپنا پتر یاسر، او پتر یاسر۔ ہاں جی۔ ایدھر آ نا، خسریاں کول چپیڑاں کھان والیا۔ اوئے کچہری جھوٹیاں گواہیاں دین والیا۔ اوئے لگڑ بگڑ۔ او میں تینوں دھی دے دتی، تینوں کتا راہ نہیں دیندا اوئے۔ او میں تینوں دھی دے دتی، تینوں گھر کوئی دوجی واری سالن نہیں دیندا اوئے۔ او میں تینوں دھی دے دتی، توں پکھا مل لویں، تینوں ہوا نہیں دیندا۔ او توں اوہدے نال بدتمیزی کرنا، او تینوں سمجھ نہیں آندی اوئے؟ چاچا جی، میرا کوئی قصور نہیں، قصور ایہدا اے۔ ہر گل دے وچ تے لڑائی پاندی اے۔ جدوں گھر دے وچ لڑائی پئی رہوے تے فیر بندے نے غلط حرکتاں ہی کرنیاں نیں نا۔ ابا جی، ایہنے دوسرا ویاہ کر لیا۔ دوجا ویاہ کر لیا، کیہڑا تیرا مچھی والا واقف اوئے؟ مچھی والے دی وجہ توں ویاہ ہوندا ہوندا؟ اوئے چپ کر۔ چاچا جی، تسی گل نہیں سمجھ رہے۔ کی گل اے؟ میں جدوں گھروں جاندا ساں نا جلدی، ہاں۔ تے ایہہ کہندی سی، "توں کسے کڑی ول جا رہیا۔" ہاں۔ جے میں لیٹ آؤندا ساں، کہندی سی، "توں کسے کڑی ول گیا ہوئے گا۔" ہاں۔ جدوں ہر گل چ شک کرنا تے بندے دا ذہن خراب نہیں ہونا؟ اوئے اوہ معصوم آ، اوہنوں نہیں سمجھ آ، توں سمجھدار اے، اوہنوں سمجھا۔ تے ابا جی، ایہنوں میں فون کراں تے میرا فون وی نہیں سندا۔ ہاں۔ اوئے توں کیوں نہیں فون سندا؟ چاچا جی، سپرنگ کھا کے آئے ہو تسی؟ تہانوں سمجھ نہیں آ رہی ایس گل دی؟ کی؟ میں تہانوں ایہو تے دس رہیا کہ ہر گل تے لڑائی پاندی اے۔ جس گھر چ لڑائی پے جاوے، اوہدے چ برکت نہیں رہندی۔ جدوں لڑائی پئی رہنی اے تے فیر اک کے بندے نے ایہی کرنا کہ دوجا ویاہ کر لوے۔ او توں کیہڑا سمجھدار اے، دوجا ویاہ کر لوے۔ اوہنوں سمجھا، اوہنوں قائل کر۔ میں قائل تے کیتا، لیکن نہیں ہوندی۔ میں تینوں کہیا سی، فیر وی ایہہ نہیں منی، چلی جاندی اے۔ پتر، جلوس لنگھ گیا۔ تیرا بھلا ہویا، سوہرے نوں باہر کرتا ای۔ او توں عقل کر، گھر برباد ہو جاندے آ۔ ابا جی، دیکھو تہاڈے نال کی سلوک کر رہیا اے تے مینوں بڑے دکھ تکلیف دیندا اے۔ او دکھ جنے مرضی دے، اوہنوں تکلیف تے نہ دے۔ چاچا جی، جیہڑی ریگولر ہوندی اوہ تے ہو ای جاندی اے نا۔ اوتھے ٹائم نال گھر آنا، اوہنوں دکھ تکلیف کوئی نہ ہووے۔ ہاں، دھی رانی۔ ابا۔ جی۔ میں نہیں ایہدے نال وسنا۔ وجہ؟ میں نا دوسرا ویاہ کر لیا۔ او پتر، مرد چار شادیاں کر سکدا اے۔ ہائے۔ کی مطلب اوئے؟ نہیں، نہیں، میں ویسے کہیا کہ تسی میری فیور کیتی اے۔ ابا جی، میں دوسرے نوں نہیں برداشت کر رہی تے تسی کہہ رہے چار شادیاں۔ اوئے ہوندی اے، مرد کر سکدا، تیری مت وج گئی آ۔ غصہ تھک۔ چلو صلح کر اوئے۔ ایتھے ای؟ کی مطلب؟ میرا مطلب ہن پیو کھلوتا ہووے تے سامنے صلح ہون ڈئی ہووے، کڈی غلط گل اے۔ ایہہ توں کیہڑی شے دا ناں صلح رکھیا اوئے؟ چل پتر، معاف کر دے۔ ابا، میں نہیں معاف کرنا۔ اوئے گھر بڑی مشکل نال وسدے آ۔ چل۔ کی؟ میں اوہدا ابا آں، کوئی پھیری والا نہیں۔ حیا کر، کڑی آ میری۔ میں صلح دا ای۔ اوئے بڈھی نوں وی گندی نظر نال ویکھنا اوئے۔ ہور ہن اوہنوں میں بھین دی نظر نال ویکھن لگ جاواں؟ چل۔ تسی صلح نہیں کرنی؟ چل صلح کر۔ ابا، میں نہیں کرنی ایہدے نال صلح۔ کی؟ اوہدا خاوند اے کہ منڈا اے؟ صلح کر۔ نہیں۔ چل صلح کر۔ نہیں کرنی میں صلح۔ اوہنے نہیں کرنی، آ جاؤ تہاڈے نال ای کر لینے۔ او چل۔ صلح وی تے کرنی اے نا ہن۔ اوئے صلح کر، اوہ تے ابا ای رگڑن لگا ای۔ ہے، ویکھو ابا، انج دا جے۔ اوئے انج دا نہیں، چل صلح کر۔ کیوں؟ گوگے مانے۔ نہیں۔ کی گوگے مانے کی؟ جھوٹے مانے؟ نہیں، نہیں، گوگے مانے۔ مٹھے سا مانے۔ ایدھر آ، ایدھر آ۔ کر پتر، صلح کر۔ نہیں، نہیں، ویسے پیار نال کہہ رہیا جان۔ ہیلو، میں کوئی چاہ دے بھانڈے لین نہیں آیا ایتھے۔ کدھر؟ چاچا جی۔ جی، جی۔ تسی سامنے چلو، اسی ذرا صلح کر لئیے۔ نامراد نہ ہو تے دسو یار۔ ایہہ ہتھ کم کرن والے نہیں، میرے والاں چ انگلیاں پھیرن والے نیں۔ میں ہن وی کہنا، میں تیرے نال پیار کرنا، لیکن توں میرے تے صرف شک کرنی اے۔ اگر میں بکری دے کول وی کھلوتا ہواں تے کہن ڈئی ہوندی، کی کہہ رہیا ساں اوہنوں، کی کہہ رہیا ساں؟ تے تہاڈا منہ ای شک والا تے میں کی کراں ہور؟ دسو مینوں۔ یار، میرا شک والا منہ اے یار۔ لگدا وی میاں بیوی نیں۔ لگدا اکو ای رہ گئی، ویچ کے چلا اے۔ دوستو، بھاویں تھوڑے ہو، کھل کے تاڑیاں مارو گے نا، تے فیر فل مزے آؤن گے تہانوں۔ ہاں جی۔ ہاں، ہاں۔ ساڈی وی انرجی ودھے گی تے انج ای مزے آؤنے نیں، انج ای۔ توں چاہنا اوہناں نوں زیادہ مزہ آوے؟ آہو۔ اوہنوں لے کے وچ وڑ جا۔ تسی چاہندے ہو نا زیادہ مزہ آوے؟ 2-2 ہزار ہور پا کے ایہدے ول چلے جاؤ جناب۔ بسم اللہ مسلمان۔ ایہناں نوں جمعدار صاحب کہندے۔ تسی ایویں ایزی لے رہے ہو۔ بڑی عزت اے وے تیری۔ ایہہ آ گئی اے توں تے ایڈا پروٹوکول نہ ایہدے وچ چنگا نہیں سگوں۔ اچھا بھئی کڑی کڈھو، مین گیٹ تے ویکھو کنے پیسے نیں۔ ہاں جی، 150۔ ویسے لکی، ہاں۔ خدا دا واسطہ ای۔ اوئے ہن تے سوہنیاں سوہنیاں کڑیاں چ کھلون لگ پیا، ہن وی مسلمان ہو جا۔ ہاں۔ کی گل، خیر اے؟ بھائی جی، جاؤ، فطرانہ دے دتا اے۔ میں فطرانے والا نہیں جے۔ ہاں جی۔ میں رخسانہ والا جے۔ مینوں پچھانیا نہیں میرا خیال اے۔ او کون اے؟ جوج مجوج، اپنا تعارف کرا۔ پتہ لگا ای؟ کون؟ کہندا کون ایتھے آمدا تے کون ایتھے جامدا تے قسمت لیاؤندی او ٹور۔ ہاں۔ ایہہ دانا پانی اپنا تے ہتھ مالک دے ڈور۔ چل میرا پتر، ہوں ہا۔ پچھانیا ای؟